آئے نیں ساڈے وڈے بنتے۔ اچھا، ایہہ ڈائریکٹر صاحب نیں۔ کامیاب ہونا ایہناں دے، گوری ہتھ لا لے گوڈی۔ ایہہ گوڈے کاہتوں ہتھ لاواں میں؟ پاگلے، فنکار بناؤندے نیں۔ اچھا، فنکار بناؤندے نیں۔ ہاں۔ السلام علیکم۔ بنیا جے تے نہ دس۔ اوئے، ایہنوں خارش دی دوائی لے کے دے اوئے۔ ڈائریکٹر صاحب، ایہہ لڑکی آئی، ایہہ لڑکی آئی اے، ایہنے فنکار بننا اے جی۔ ہاں جی۔ ہائے، ہو گیا، ہو گیا۔ کدھر آئے ہو؟ اب میں نا سٹار بننا چاہنی ہاں۔ سٹار؟ پتا چلیا سی کہ بڑا اچھا کم کرواندے ہو، تے ذرا چیک کرو، میں سٹار بن سکدی ہاں؟ او تیری بھین گدھا۔ سارا سسٹم ای، تیری امی وی کچھ وی نہیں۔ او جا کے دیکھو۔ جی، ڈائریکٹر صاحب نیں ساڈے کول۔ جی۔ ایہناں نے تہانوں سپر سٹار بناؤنا وا۔ جی ڈائریکٹر صاحب۔ کی بننا چاہندے ہو؟ میں سٹار بننا چاہنی ہاں، کوئی اچھا سیکسی رول کرواؤ میرے کولوں۔ ہتھ قمیض لاہ کے موڈھے تے رکھو۔ قمیض لاہ کے موڈھے تے رکھاں؟ او سیکسی دا مقصد کی آ؟ ہاں جی۔ تسی سین کرنا آ۔ جی۔ کیٹ واک کرنی۔ کیٹ واک کوئی مسئلہ نہیں۔ ٹھیک ہے کہ نہیں؟ اور جیویں ماڈل ٹردے اوویں ٹرنا۔ ٹھیک ہو گیا۔ Start phone, camera. میرے کول آ۔ اپنی بھین دی ہودی چ رکھ لا۔ بھئی، یہ کون سا کیمرہ ہے؟ ایہہ سونی توں بعد کون ای؟ ایہدا کی فائدہ وا؟ ایہدا زوم وڈا وی ہوندا اے کر کے۔ لاگے ہونی تیرے منہ تے وجنا سی۔ بڑا آ کہ ایہدے نال ہور جوڑ لئیے اک؟ نہیں، بس اینا ہی بڑا ہے۔ نہیں، جوڑ لینے۔ دو کہندے آ، دو نہیں تے تن کر لینے۔ Start sound, camera, action, کٹ۔ رگڑ نظر آؤنی چاہیدی، رگڑ، رگڑ۔ اے نال، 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 نال۔ چلو۔ سٹارٹ ساؤنڈ، کیمرہ۔ نگی باہر کڈھو، نگی باہر کڈھو۔ گل شپارے اگے کرو۔ چلو۔ جی۔ رگڑ دا منہ اودھر کرو۔ اوئے اودھر کر، جنہاں نے پیسے خرچے۔ تینوں تھلے بھیج دے، رگڑ ہی دین۔ سٹارٹ ساؤنڈ، کیمرہ، ایکشن۔ رگڑ، رگڑ، رگڑ۔ کٹ۔ سالیے منگن ڈئی آ۔ سدھی کر۔ نگی باہر کڈھ۔ گل شپارے باہر کڈھ۔ نیل ملوکڑی اندر کر۔ چل۔ Start sound, camera. اگے کیہڑا چکڑ آ؟ ہیں؟ نال ہی پہنچے ٹنگ لئے آ۔ چکڑ آ تے رکشے تے آ جا۔ میں رکشے تے آیا، اوہ اگے چلا چلا کے ٹائر لال کیتے آ۔ دیکھو، فلم بنان دی کوشش کرو کہ بے ٹائمی بھین نہ دیوو۔ سٹارٹ ساؤنڈ، کیمرہ، ایکشن۔ رگڑ، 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 انج، انج، انج۔ انج، انج، انج۔ ایہدے پٹاں چ ریگ مال دے دیو۔ میرے کول نہیں ہو رہیا، کوئی ہور سین کرواؤ۔ اوئے رگڑ، رگڑ دا دس کنا اے؟ رگڑ دا نہیں پتا تینوں؟ نہیں۔ آ وے، جیہنے اٹھ بھیناں شہید کرائیاں۔ یار توں بھیناں دی گل کرنے ہو، آپ کے کر۔ رگڑ جیہڑی اے نا، انج ہونی چاہیدی اے۔ اوئے ہوئے۔ اے۔ جی، اوکے۔ ایہہ موومنٹ ہونی چاہیدی، ایداں تسی ترے جانا اے کر کے۔ آئے، آئے۔ او تیری رگڑ وی ٹھیک آ اوئے۔ میں کہندا پہلے کسے رگڑ لینی تے آ۔ رگڑ ہے؟ ڈائریکٹر صاحب، سین چینج کرواؤ۔ ایہدی رگڑ نوں پہلے جگڑ بند نہ پا لئیے۔ آ تیری ماں دی رگڑ ماری، گل پتا کی آ؟ ایتھے آ۔ تسی تے رگڑ منہ چ ہی لے لئی آ۔ اوئے، میں تیرے نال کوئی گل کیتی آ؟ میں نے کیا کہا آپ کو؟ تے منہ تے سدھا کر۔ Start camera, action. اوئے ہوئے، اوئے ہوئے۔ رگڑ دے وچ کوئی چیز پھسی۔ چلے، چلے، چلے۔ اوئے اوئے۔ نہیں یار، مزہ نہیں ہیگا۔ چلو، ہن اگلی رگڑ دکھاؤ۔ بلکہ اوہ واٹس ایپ کر دے۔ ڈائریکٹر صاحب، اج بہت زیادہ رگڑاں لوا رہے ہو۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ اگلی رگڑ انج ہونی چاہیدی اے، ایں۔ او یار، تینوں اینیاں گلاں یار، دو بھیناں پا ڈرامہ لوا لا۔ فلم بن رہی اے، وچ بھونکی جاندا اے۔ فلم چ پتہ نہیں کتا بک کر بیٹھے آں۔ پچھے آ، پچھے آ۔ آؤن دے، آؤن دے، آؤن دے، آؤن دے، آؤن دے، سجے کٹ کے کھبے آؤن دے۔ او کھمبے۔ جی۔ جی۔ اگلی رگڑ بھلا کداں ہونی چاہیدی؟ ہاں جی، دسو۔ بل تے بل چڑھیا ہویا۔ پانی مار لو، خون آؤن لگ گیا۔ ہن کیمرہ، رگڑ دا منہ ادھر۔ ایکشن۔ اوئے ہوئے، اوئے ہوئے، رگڑ ڈلدی اے، ڈلدی اے رگڑ۔ اگے منہ رکھ لو۔ ایکشن۔ اوئے ہوئے۔ بیٹھکاں مار لے میرا بھرا۔ سارا کم سکھے آ۔ ڈائریکٹر صاحب، سین چینج کرواؤ نا۔ سین ایہہ آ۔ ایہہ نہیں میرے کول رگڑ والا ہو رہیا۔ اوئے ہوئے ہوئے، 5 منٹ اندر آ ساریاں رگڑاں دور۔ فلم دے وچ تہاڈا پیو مر گیا۔ لے، میرا پیو کاہتوں مرے؟ تہاڈے مرن سارے۔ لے، میرا پیو مر گیا۔ یار، اوہناں نے جینوئن مارنا تے آرٹیفیشل مارن ڈئے۔ تیرا منہ ویکھو ایہدا۔ یار، ایہہ ایچ ڈی منہ، 2023 ماڈل اے۔ جیو موٹروے دے۔ اچھا جی۔ ایہدے منہ تے بڑی چھٹاں پینیاں۔ جی۔ جی۔ سین کرواؤ نا۔ اوہ تہاڈے پیو دی لاش پئی اے۔ اچھا۔ آکڑی آ، اوہ جیہڑی۔ اچھا جی۔ تینوں کسے نے کہیا کہ تیرا پیو مر گیا تے توں روندی آ رہی۔ ٹھیک۔ Start on camera, action. لو جی، میرا وی پیو مر گیا جی۔ ابا، مر گیا اے۔ پیو تیرا تاش تے بیٹھا اے، کھوتی دیے۔ تینوں پیو دا نہیں پتہ کداں مردا اے۔ تینوں چاہیدا رکشے توں اتردے ای رولا پا لے۔ آ ویکھ، جدوں ابا مریا ہووے نا، پورے طریقے نال وین پاؤنا چاہیدا، ایہناں نوں پتہ لگے، انج کر کے پورا بنیا، اوہناں نوں پتہ لگے، افسوس کرنا۔ ایہدا مریا، او مر گیا میرا ابا، مر گیا میرا ابا، ابا۔ ایسے روندے، میں تو رونے نہیں آ رہا۔ پاگل زمانے کے۔ جی۔ Start on. جی۔ Camera, action. لو جی، اج ابا وی مر گیا جی۔ ابا۔ ابا تیسری پڑھدا آ۔ اوہ نکھتیے، ابا مریا آ تیرا۔ 62واں، 62واں۔ ڈائریکٹر صاحب، لاش کوئی رکھو تے فیر ای روواں گی، ایویں کیویں پتہ چلے گا؟ تے لاش وی ہیگی ساڈے کول۔ لاش پیدا کرو۔ ادھر آ۔ او ادھر آ۔ نو، نو، میں فریش لاش، نو، نو، نو۔ اوئے آیا، تینوں فلم چ رول ملن ڈیا۔ اس گل دا تاں میرے ذہن چ ای نہیں۔ میں تے ماما۔ او مینوں معاف کر دے، مینوں معاف کر دے۔ معاف کیتا۔ ماما، او تیرے خاندان تے لعنت۔ او میں ہن کتھے، میں کتھے کلا کلا جی لبھدا پھراں۔ میرے نال وی گل کر لے، میں تھکی آں۔ ہاں، کی نام تیرا؟ شادی۔ اک منٹ۔ کی اے؟ بھا جی آئے۔ نال بسکٹ لیا دے تے اوہناں کول ملتان جانی گڈی۔ ہاں، تو آپ اس سے کیوں شادی کر رہی ہو؟ نہیں تو کیوں شادی کرنے ہیں؟ یہ تو بیچارہ بیمار ہو گیا، بڑا ویک، بڑا کمزور ہے۔ کیوں، کیسے؟ اسیں تے ایہدا ہاسپٹل پتہ کرن گئے۔ اچھا۔ اوہناں نے ایہنوں سٹینٹ نال ٹنگیا سی، ڈرپ لمے پائی سی۔ میں کہیا، کی ہویا؟ کہندے، بہتی لنگھ گئی، ہن کڈھ رہے ہیں۔ یہ صحیح کہہ رہا ہے؟ یہ تو ایہدے گھر پتر ہویا، اپنی بیوی نوں کہندا، مینوں بول ای پیا۔ ہائے ہائے۔ اے اک بے غیرت۔ گھٹیا اے، گھٹیا۔ بے غیرت۔ راتیں ٹیکا لواؤن گیا وچارا۔ ہاں۔ نرس نے تھوڑی جیہی سوئی اندر واڑ کے ٹیکا پچھے کھچیا۔ ہاں۔ ایہہ ٹیکے دے وچ۔ ایہہ تاں ہے ای۔ ایہہ پشاور ہوندا سی۔ اچھا، اوتھے کی کردا سی؟ کلینک تے گیا کتے۔ ہاں۔ ایہنے ڈاکٹر نوں کہیا وی نہیں، اوہنے ایہنوں ٹیکا لا تا۔ ایسا چول، چول موٹر سائیکل جا رہیا، ہیلمٹ پایا تے ہیلمٹ دے وچ ای تھک دتا۔ ایہہ کتھے تھکدا؟ موٹر سائیکل تے جا رہیا، ہیلمٹ پایا، موٹر سائیکل تے جا رہیا۔ آہو۔ تے ہیلمٹ پایا۔ ہاں۔ تے ہیلمٹ دے وچ تھک دتا۔ وچ ای؟ نہیں، نہیں، اک منٹ۔ ایتھے آ جا، ایتھے۔ اچھا، جاؤ۔ ایتھے تینوں ایتھے۔ جاؤ، جاؤ، جاؤ۔ ایتھے، ایتھے۔ تینوں ماحول نہیں، نہیں۔ جگت کیتی۔ گل کی اے، گل؟ آپ بزی ہو جائے، میرے خیال تھوک کا میٹر ہے۔ گل کی اے؟ موٹر سائیکل تے توں جا رہیا۔ ایہہ تینوں کیویں پتا لگا بئی جا رہیا؟ میں سڑک تے کھلوتا سی۔ خواب میں دیکھا۔ او جگت کیتی تینوں۔ نہیں، موٹر سائیکل تے جا، کی؟ موٹر سائیکل تے جا رہے، ہاں۔ موٹر سائیکل تے ہیلمٹ پایا، ہاں۔ تے پتا نہیں لگا، وچ ای تھک دتا۔ ہیلمٹ کیہنے پایا؟ توں پایا۔ راتیں منیا ای نا۔ کی جمیا میری بھین نے؟ نہیں، نہیں، اک منٹ۔ نہیں، نہیں، کچھ نہیں ہویا۔ اوتھے آ جا، اوتھے آ جا۔ نہیں۔ ایہدی گل سمجھ۔ اچھا، چلو سمجھاؤ۔ آ جا۔ اردو چ۔ کوئی تھوک کا میٹر ہے۔ کوئی تہاڈے آپ رولا کی اے؟ یار، تہانوں سمجھ آئی تاں نہیں سمجھ آئی، نہیں سمجھ آئی۔ کی رولا؟ کی ہے؟ تینوں ہیلمٹ دا پتا؟ نہیں۔ گل کی اے؟ ہیلمٹ پایا، توں ہیلمٹ پایا۔ ہاں۔ میری بھین دیا پترا۔ اچھا۔ تینوں پتا نہیں لگا، بھل گیا۔ میں بھل گیا۔ تے ہیلمٹ دے وچ ای تھک دتا۔ میں؟ ہاں۔ ہیں؟ ایتھے آ جا یار۔ اک منٹ۔ نہیں یار۔ میرا خیال ہے، مینوں معاف کر دے۔ گل بھل گیا، میں بھل گیا، بھل گیا۔ گل میں بھل گیا، اونتری دیا بھل گیا۔ رولا کی بنیا؟ میرا خیال ہے کہ ایہناں نے ہیلمٹ پاواں۔ ہاں، شروع توں، شروع توں۔ کی ہویا؟ کچھ نہیں ہویا، میں بھل گیا، میری یادداشت گئی۔ اچھا، میں موٹر سائیکل تے جا رہیا یار۔ ہاں۔ ایہہ کہنا چاہ رہیا؟ ہاں، ہاں۔ ہاں، تے ایتھوں شروع کر۔ تے توں ہیلمٹ پایا۔ اچھا۔ تینوں نہیں پتا لگا۔ اچھا۔ توں ہیلمٹ دے وچ ای تھک دتا۔ او جے میں ہیلمٹ پایا، فیر وچ کیویں تھکیا گیا؟ اوہدے اگے شیشہ ہوندا اے، تینوں پتا نہیں لگا، توں وچ ای تھک دتا۔ تے تینوں تھک وچ وچ نہ وجی؟ اوئے، نہیں، گل ای کی؟ ابا! یار میرے پترا۔ ابا جی۔ او میری دھی آئی اے، بھتیجی آئی میری، اوئے۔ آرام نال۔ ہتھ تے نونہاں والا لا۔ اوئے۔ اوہ بھتیجی اے۔ ابا۔ میری دھی آ، بھتیجی، میرے بھرا دی دھی۔ چل۔ ہاں، چل۔ ساڈی بیگم صاحبہ۔ تے میں جاواں اندر؟ آہو، توں اندر جا۔ میں اندر؟ توں چل، میں آ رہیا۔ کلے آؤ گے؟ نہیں۔ نہیں، تن بندے وی بلائے۔ اوئے ہوئے۔ اندر چل، اندر چل۔ بی بی جی، آپ اندر چلیں، میں پھر ادھر ہی ہوں۔ پتر، تینوں میں اک گل دساں۔ ہاں، کی ابا؟ ایہہ اتے نا سایہ ہو گیا۔ ہاں، اتے تینوں دسیا۔ اتے۔ ہاں۔ اتے۔ ہاں۔ سایہ۔ چڑیلاں اپنیاں اکھاں نال میں دیکھیاں پتر۔ چیخ و پکار ہوندی اے۔ ایہو جیہا حال ہویا میرا۔ ایہہ میں تینوں دسنا۔ ہاں۔ ایہہ سیڑھیاں چڑھ کے دیکھ میرا پتر۔ نہ، نہ۔ ایہہ سیڑھیاں چڑھ ذرا۔ ہاں۔ ایہہ نا، دیکھ، گل سن میری۔ اک منٹ، سانوں سائیڈ تے ہو لین دے۔ آ، توں انج کر۔ اک منٹ، میرا بھرا نا کر یار ابا، آرام نال دس گل کی۔ میں تینوں ایہہ کہنا چاہنا پتر، میں 2-3 دن توں فیل کر رہیا سی کہ اتے چڑیلاں۔ چڑھ ویکھ۔ آ، اتے۔ او غور نال ویکھ، کتے تینوں ہنے پتہ لگ جاؤگا۔ نہیں، توں نہ لے لو۔ میں پوڑیاں چڑھن لگا، سامنے تاں گھوڑے وی آ۔ ایہہ فوٹو اے۔ میں چڑھ کے ابا جی، میں نہیں آؤندا ہوندا اتے۔ ہاں۔ اوئے۔ بھین میری، میری توں واقف ایں۔ اوئے، گل سن، گل سن۔ میری بھین دی روح پھردی مینوں لگدا اے۔ اک منٹ۔ جی سر جی۔ تسی انج کرو۔ ہاں، ہاں، ہاں جی۔ انج نہیں۔ کوئی انتظام کرو کہ وی کسے طرح۔ اوئے آ جا، اوئے آ جا، اوئے آ جا۔ کی حال ہے جناب؟ ہاں جی، ہاں جی۔ میں کہیا تسی سودا طے کرو، میں آ دیکھ لینا ایہناں نوں۔ تسی گل نبیڑن والی گل کرو، میں آپ جو کہہ تا انہاں نوں۔ میں آپ ویکھ لاں گا جی، ویکھ لاں گا۔ او بھائی۔ میں کہندا میں جگہ تے پہنچ گیا نا، تے اگوں فیر اللہ وارث، اودھر وی پتہ صاحب۔ دتا، ایڈی کیہڑی گل اے؟ ہاں، صحیح گل۔ ہاں، اسی کتے جی۔ او میں، السلام علیکم بھائی، بھاجی۔ میں گھر دا مالک ہاں، اگر تسی جاندے ہو شاید۔ تسی بھاجی قسطاں تے چپیڑاں نہیں کھاندے؟ میں تیرے تھپڑ بہت برا مارنا۔ کون اے توں اوئے؟ میں اس گھر چ آیا جناب، تسی ایہہ، سوری، معافی چاہنا، ہے تے تسی وڈے ہو، گل تے تہاڈے نال کرنی نہیں۔ ایہہ کڑی ہے جناب۔ اچھا۔ ایہہ کڑی نوں میں کرنا عشق پیار کرنا، ایہہ اتوں چھڈ کے محلہ ادھر آ گئی ہے۔ اوئے، ایہہ تے میری بھتیجی آ، میرے بھرا دی دھی آ اوہ۔ اچھا، اچھا، تہاڈی بھتیجی ہے؟ آہو۔ ہاں، تے ایہنوں میں پیار کرنا جناب، دو تن واری ملے وی آں اسی۔ ہیں؟ آہو، ایویں جھوٹ نہیں بولنا، تسی وڈے ہیگے او۔ اوئے، گھٹیا گل نہ کریں، میں تینوں دس دیاں ایتھے، میں اپنے منڈے دے نال اوہنوں ویاہن لگے آں۔ منڈے نال؟ ہاں۔ نہ، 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 چلدی گڈی لئی دی ہوندی ہے، چلدی اوہ نہیں لئی دی، تہانوں سمجھی دا ہوندا۔ سمجھدے نا گل؟ تسی میرے نال پیار کردی، محبت کردی، عشق کردی ہے بھاجی۔ چل، چل، نکل ایتھوں، چل۔ کتھے نکلاں؟ چل نکل ایتھوں، چل۔ میں بدمعاش آدمی ہاں، ڈان ہاں، مینوں جاندا نہیں توں۔ سنیا نا، میں بزرگ سمجھ کے تیرا لحاظ کرن ڈیا، جاندا نہیں توں مینوں۔ ڈان ہے توں؟ ہاں، ڈان ہاں۔ چل مار۔ مار مینوں، مار مینوں، او مار۔ وڈا ہیگا، جا کسے برابر دے نوں لیا۔ دساں فیر کی ہوندا، بزرگ سمجھ۔ کی گل ہے، توں مار مینوں نا، میں بزرگ نہیں، چل مار مینوں، مار۔ بزرگ نہیں، ہور توں 18 سالاں دا۔ آہ چٹا سر ہویا، آٹا سٹ کے آیا۔ تمیز نال، تمیز نال، اچھا، تمیز نال۔ میں کہندا کی؟ ایہنوں صرف ملا دے، فیر میں پچھ لینا کون ہے۔ اوئے، اوئے، چل نکل ایتھوں، چل۔ چل۔ چل آ وی گیا۔ بلا دے ایہنوں۔ او ڈرا ہی دتا میں پہلے ہی۔ ڈرا نہیں بھاجی، پیار کرنے، عشق کرنے۔ چل، چلا جا، میرے کولوں مار نہ کھا لئیں، چل جا، چلا جا۔ تینوں مارے گا۔ تینوں مارے گا۔ ہاں، تیرا میں لحاظ کرن ڈیا، تیرے میں چلا۔ توں سمجھان ڈیا میں تینوں، میں جاندا نہیں توں مینوں۔ نکلے نا چارے ہی۔ کی نکلے نا چارے؟ چار پٹاکے نکلے کہ نہیں؟ کی کدی کوئی بندہ وی ماریا توں؟ ڈان ایں تے۔ ہاں، بندے بڑے مارے نیں بندے، میں عشق کرنا۔ ہن عشق چ پے کے تے کم چھڈ دتا۔ گل اصل چ ایہہ ہیگی اے چاچا جی۔ ہاں۔ دکھی ہو کے تہاڈے کول آیا۔ ہاں۔ ساڈا وی اوتھے پنڈ دے وچ ہسدا وسدا گھر ہوندا سی۔ رونقاں لگیاں ہونیاں چار چفیرے۔ میرے دادا جی، میرے نانا جی، میرے تایا جی، میرے پھپھڑ جی پورے ویہڑے چ بیٹھے ہوندے سی۔ تے سارے نے جدوں بہنا تے اوتھے رونق میلے لگے ہونے۔ کوئی کاروبار وی کردا سی؟ کاروبار بڑے کیتے جی، میں محنت مزدوریاں کیتیاں۔ میں کہیا گھبراؤنا نہیں، محنت چ کاہدی مزدوری؟ محنت چ کاہدی مزدوری؟ میں ریڑھی لائی بھاجی، ناشتہ لاؤندا رہیا۔ اچھا، اچھا۔ ہاں، ریڑھی تے میں دو پلیٹاں چولاں دیاں بنا کے پہلے دن لائیاں۔ دو؟ میں کہیا ہولی ہولی کم ودھاواں گے نا، اکٹھے لا لئیے، کون ذمہ دار؟ ہاں۔ ریڑھی لے کے میں جا رہیا سی تے ریڑھی کھڑی کرنی، سفر لما سی، جاندے جاندے 11 وج گئے۔ ہاں۔ مینوں بھکھ لگی، اک پلیٹ میں کھا لئی۔ ہاں۔ اک پولیس والا آ گیا، کہندا تے ریڑھی کھڑی کرنی تے مینوں وی چول کھوا۔ اچھا۔ دوجی پلیٹ اوہنوں کھوا کے میں تے چھٹی کر لئی۔ اگلے دن میں ریڑھی میرے کول سی۔ اچھا۔ میں کہیا فروٹ دا کاروبار کرو۔ ہاں، ایہہ کم ٹھیک۔ میں اوتھے کنو لا لئے۔ اچھا، کنو لا لئے۔ کنے؟ دو۔ میں کہیا ہولی ہولی بزنس ودھاواں گے، سارے پیسے لا کے کون ذمہ دار ہے؟ اچھا۔ دو کنو تے رکھ کے ریڑھی لے کے میں جا رہیا، کوئی خسرا ملیا، کہندا کنو ویچنے ای؟ ہاں۔ میں کہیا ویچنے نہیں، کہندا میں خریدنے نہیں، مینوں کرائے تے دے دے۔ اچھا۔ میں کہیا سودا سکا ای، پیسے وی بچ جانے تے سودا وی بچ جانا۔ ہاں۔ میں اوہدا خسرے دا شناختی کارڈ لیا۔ اچھا۔ ٹھیک ہے۔ نال شناختی کارڈ کاہدے لئی لیا؟ کنو نہیں سی کرائے تے دینے، لکھنا کی، میں کول اپنے کنو دتے۔ اچھا، اچھا۔ دو کنو مینوں کرائے تے دتے، خسرا کنو ایتھے رکھ کے تے میں اوہدے کھوہ چ وڑ گیا ایتھے رکھ کے۔ دس یار۔ اتے جا کے اوہ انج انج کرے، انج، میں تھلے کھلوتا، میں کہیا میرا کاروبار نہ ڈگ پوے۔ لیکن خسرا وی کاریگر سی بھاجی۔ اچھا۔ اوہ کنو انج ہووے تے اوہ ایں ہو جائے۔ ادھر آوے تے ایں ہو جائے۔ بڑا جی مزہ آیا۔ اچھا۔ 5 وجے خسرے نوں موت دے کھوہ چوں چھٹی ہونی سی۔ اچھا۔ 4:30 وجے خسرے دی موت دے کھوہ چ لڑائی ہو گئی۔ فیر؟ اک پینڈو نے اوہدے سینے تے لت ماری، میرا سارا کاروبار پھس گیا۔ میں خسرا لما پا کے اوہدے ڈھڈ توں اپنا ملبہ چکیا۔ فیر میں خسرے دی دھنی تے پیپ لا کے اورنج خسرا پیتا۔ اورنج خسرا بھاجی ٹھنڈا ہوندا معدے واسطے۔ لو جی، فیر ریڑھی میرے کول سی، میں کہیا ہور کاروبار کرو۔ اچھا، اوس توں بعد فیر ہور کاروبار؟ ہاں، میں لنڈے دا کاروبار کیتا۔ میں کہیا لنڈے دا بڑا سیزن ہے، لوکی برانڈ ویکھدے نیں، مہنگیاں چیزاں لے جاندے نیں۔ واقعی صحیح گل۔ جتیاں دا کاروبار کیتا۔ واہ، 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 واہ۔ کنیاں؟ ایڈا ڈھیر جتیاں دا لا لیا۔ میں کہیا تھوڑا کھاوے آپ نوں تے بہتا کھاوے گاہک نوں۔ ہاں۔ سودا بہتا ہووے، گاہک نس کے اندر نس کے آؤندا وا۔ ایڈی ڈھیری جتیاں دی لائی مارکیٹ چ، کھپ پے گئی، کسے نے بزنس کیتا۔ واہ جی واہ۔ 11 کو بجے مارکیٹ چ وی لڑائی ہو گئی۔